والسابقون الاولون، پیغمبر دے صحابہ 1,44,000 دی جماعت ہے، اور ہر صحابی جنتی ہے، اور صحابی دا صحابی ہونا ہی بہت بڑی عظمت ہے۔ یعنی آپ دے صحابہ دی عظمت نہ بھی نہ بیان کیتی جائے تے اونا دا صحابی ہونا ہی بہت بڑی عظمت ہے، اور صحابیت دا منصب جڑا ہے نا وہ اتنا اچا تے سچا ہے، جس طرح قیامت تک کوئی نواں نبی نہیں آ سکتا، اس طرح قیامت تک ہن صحابی بھی کوئی نہیں پیدا ہو سکتا۔ نبی علیہ السلام نے فرمایا کہ عمر نو دی عبادت ایک پلڑے چ، حضرت نو علیہ السلام دی عمر 1780 سال ہے، عمر نو دی عبادت ایک پلڑے چ، اور میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ۔ عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی۔ اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرماندے نے کہ تھوڑی پوری زندگی دی عبادات ایک پلڑے چ، اور صحابی دا تھوڑی دیر واسطے نبی دی معیت چ بیٹھنا ایک پلڑے چ۔ تھوڑی دیر واسطے پیغمبر دی صحبت، آقا دی معیت تھوڑی پوری زندگی دے اعمال دا مقابلہ نہیں کر سکتی۔ پوری زندگی دے اعمال صحابی دی تھوڑی جی معیت اور صحبت دا مقابلہ نہیں کر سکتی۔ اور نبی علیہ السلام نے فرمایا سی ایک مٹھ جاؤں پیغمبر دا صحابی اللہ دے راج دے تے تسی احد پہاڑ دے برابر سونا خرچ کرو نا، تھوڑا احد پہاڑ دے برابر سونا خرچ کرنا میرے صحابی دے ایک مٹھ جاؤں نو نہیں پہنچ سکتا۔ کتنیاں اعلیٰ ہستیاں سن، لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی، نبی علیہ السلام نے فرمایا اس بندے نو جہنم دی اگ چھوئے گی نہیں جن نے ایمان دی حالت چ مینوں ویکھیا ہے، اور اس بندے نو بھی جہنم دی اگ نہیں چھوئے گی جن نے میرے ویکھن والے نو ویکھیا ہے۔ مراد کی ہے جن نے میرے ابو بکر نو ویکھیا ہے انہوں بھی جہنم دی اگ نہیں چھوئے گی، جن نے میرے عمر، عثمان، علی، طلحہ، زبیر نو دیکھے ہے انہوں بھی جہنم دی اگ نہیں چھوئے گی۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ جنہ دے بارے چ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی، اور قرآن نے بھی اس بات دا اعلان کیتا ہے، فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا میرے محبوب اعلان کر دیو والسابقون الاولون، سبقت لے جان والے جنہ سب تو پہلے اسلام قبول کیتا ہے، سب تو پہلے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی بنے، دوسرے نمبر تے ہجرت کر کے مکے و مدینے جان والے، تیسرے نمبر دے اتے جڑے انصار مدینہ سن جنہ آن والیاں نو مدینے دے اندر جگہ دیتی، تے چوتھا طبقہ کون ہے؟ فرمایا والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم، او لوگ جنہ انہاں تنہاں دی پیروی کیتی ہے، جڑے صحابہ دے مسلک تے، صحابہ دے مذہب تے، صحابہ دے عقیدے تے چلے، یہ چار طبقے نے، تے اگے اللہ اعلان کر دینے پہ رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی، اے میرے تے راضی۔ کیتے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ، فرمایا میں انہاں تے راضی، اے میرے تے راضی،
او دنیا والے او نبی دے صحابہ میری جماعت حزب اللہ نے اس انداز بھی سمجھنا نبی دے صحابہ کون نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم اللہ دے نے میں انہاں دے دلاں دے تقوی دا امتحان لیا ہے فرمایا امتحان لین تو بعد اللہ ایک کیڑی یونیورسٹی پڑھ دے رہے فرمایا ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اونا دا مدرسہ بیت اللہ هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اونا دا مدرسہ بیت اللہ پڑھان والے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نصاب کتاب اللہ پڑھن والے اصحاب رسول اللہ نے آئیے اگے چلا اونا دا امتحان لین والا امتحان اللہ اونا دا رزلٹ رضی اللہ اونا دی ڈگری حزب اللہ جیڑا نہیں من دا پکا لعنت اللہ پکا لعنت اللہ اگر کوئی بندہ یہ گل کہندا ہے 1,44,000 دے وچوں 4 پاس ہوئے حضرت سلمان حضرت مقداد حضرت علی حضرت ابو ذر اے 4 ہی پاس ہوئے میں کیا میرے دوستا تو تے حضرت حسن نو بھی نہیں چھڑیا حضرت حسین نو بھی نہیں چھڑیا وہ بھی پھیل ہو گئے وہ بھی بدل گئے معاذ اللہ حضرت فاطمہ بھی بدل گئیاں نبی دے اہل بیت کتھے گئے اگر 4 ہی پاس ہوئے حیات القلوب دے اندر ملا باقر مجلسی نے لکھی ہے صفحہ نمبر 223 تے 4 پاس ہوئے باقی سارے ہی بدل گئے معاذ اللہ تیرے مانا والے دا سکول ہوئے جدے اندر 500 تعداد 4 پاس ہون 496 فیل ہون اٹیک کی دیتے ہوئے صحیح نا استاد تے اٹیک اگر کہیے 4 پاس ہوئے باقی فیل ہو گئے اٹیک کی دیتے ہوئے نبی علیہ السلام تے اٹیک آئے گا میں تے کہنا تو آنا جی بدل گئے مرتد ہو گئے معاذ اللہ میں تے کہنا وہ پانی نہیں آج تک بدلے جس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگیاں نے زمزم دا پانی گھر لے کے آنے کئی سال پیا رہندا ہے جدوں پینے او دا ذائقہ بھی ہوئے مزہ بھی ہوئے لیکن میرے بھائی جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے وہ پانی نہیں بدلدا او دا رنگ تے ذائقہ نہیں بدلدا تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگے پسینہ بھی لگے او کیویں بدل سکدا ہے تو سمجھ آ رہی جی کوئی تو آنے بدل کے قرآن کہندہ اولائک علی ھدی من ربہم و اولائک ھم المفلحون وہ سارے ہی ہدایت نے سارے ہی فلاح پان والے اولائک من الصالحین سارے ہی نیک نے اولائک الذی اولائک ھم المتقون سارے ہی متقین ہیں اولائک علیہم صلوات من ربہم ورحمہ واولائک ھم المہتدون صلوات دا معنی کیے اللہ نبی دے صحابہ دے تذکرے رب اپنے فرشتیاں چ بہ کے آسمان تے کردہ
اولئک هم المہتدون، سارے ہدایت یافتہ نے. اولئک سیرحمہم اللہ، اللہ نے میں انہاں نو اپنی رحمت دی چادر چ لپیٹ لیا. اگے آنا اولئک هم الفائزون، یہ سارے ہی کامیاب نے. اولئک هم الراشدون، اولئک هم الصادقون، اولئک هم الصدیقون، اولئک حزب اللہ، اولئک کتب فی قلوبہم الایمان. تو آنے بدل گئے، رب آندہ میں انہاں دے دلان دے اتے ایمان نو منقش کر دیتا ہے. بابا جی آندے نے شگردی جنہاں نے پیارے دی کی تھی، شگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے تے بیتی، اشارے تے بیتی، دوارے تے بیتی. میرے نبی دیاں فوجاں قطاران دے ساتھی، او لیلان دے ساتھی، نہاران دے ساتھی، او لیلان دے ساتھی، او نہاران دے ساتھی، او غاران دے ساتھی، مزاران دے ساتھی. جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلا سی، قسم خدا دی جہنم نو جاسی. آئیے ذرا غور کیجئے کون نبی دے یار. قرآن آندہ التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین. التائبون نبی دے صحابہ توبہ کرنے والے، العابدون عبادتاں کرنے والے، الحامدون اللہ دیاں تعریفاں بیان کرنے والے، اگے الراک السائحون علیحد کی جرا بنا گلاں کرنے والے، الراکعون رکوع کرنے والے، الساجدون سجدے کرنے والے، الآمرون بالمعروف لوکاں نو نیکی دی دعوت دین والے. فرمایا والناہون عن المنکر تے لوکاں نو برائی تو منع کرنے والے، والحافظون لحدود اللہ تے اللہ دیاں حداں دی حفاظت کرنے والے. وبشر المومنین جتھے قرآن چ مومن آیا ہے دے تو مراد نبی دے صحابہ نے. خوشخبریاں دے دیو اللہ کا دیاں. فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. نعرہ تکبیر، شان صحابہ، عظمت
نبی دے صحابہ خشوع خضوع کرن والے نبی دے صحابہ لوگو ادھر توجہ میرے خشوع خضوع کرن والے لچر گلاں تو پریز کرن والے تے نبی دے صحابہ رب دے راہ چ دیندے نے ٹھوٹے پھڑ کے دکاناں تے جمعراتاں کٹھیاں نہیں کر دے بولو دے صحیح نبی دے یار منگن والے نہیں پینن والے جا اللہ تینوں مدینے لے جے مدینے دے اندر راجی بینک کے او دے اندر اج بھی حضرت عثمان بن عفان دے نام دا کرنٹ اکاؤنٹ کھلا ہے مدینے دے اندر بیرے عثمان او دے دوالے حضرت عثمان نے کھجوراں لائیاں 1400-1500 باغ بن جاندہ ہے او دی دیکھ بال آل سعود نے کیتی ہے تے او دا پھل مدینے تے عرب دی منڈی چ وکدا ہے او دا پیسہ سارا حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہوندا ہے تے اس پیسے دی ایک جگہ خریدی گئی اوتھے بلڈنگ بنی ہے اس بلڈنگ دے اوتے لکھیا ہے وقف فند کے عثمان بن عفان اس بلڈنگ دی سالانہ آمدن 50 ملین ریال ہے 25 ملین ریال اج بھی مدینے دے فقراء مساکین دے اندر تقسیم ہو رہے ہیں تے 25 ملین ریال آج بھی عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے ہیں ایک ہو رے دانا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی کی نام آلے سیر دے اندر علامہ ذہبی لکھ دینے عبد الرحمن دا ایک کوڑ شام دی منڈی چے تے دوجا اوٹ مدینے چ داخل ہو رہے ہیں حضرت انس آندے نے میں ماں جی عائشہ دے کول بیٹھا ہاں مدینے دے کچے مکان تے دیواراں کمن لگ پیندیاں نے اللہ اللہ تے ہماں جی عائشہ فرما دیا نے انس کوئی زلزلہ آ گیا ہے فرمایا ماں جی زلزلہ نہیں آیا حضرت عبد الرحمن بن عوف دا 700 اونٹ مدینے چ داخل ہو رہا ہے او دے تے وزن ہے تے وزن دی وجہ تو کچے مکان تے دیواراں کم دیاں نے پئیاں اماں جی عائشہ فرما دیا نے اچھا او عبد الرحمن جدے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چوڑاری ماردہ داخل ہو جائے گا حضرت انسان کے آندے نے عبد الرحمن میں تینوں نبی دی حدیث سناواں حدیث سنائی 700 اونٹ بھول گیا اماں جی عائشہ نو پوچھیا نبی نے واقعی میرے متعلق فرمایا سی ماں جی فرما دیا نے ایک دفعہ نہیں میں کئی دفعہ نبی دی زبان نبوت جو گل سنی ایک حدیث سن کے 700 اونٹ مدینے دے 4 دروازیاں کھلار کے بما پلانے سامان اونٹ سارا کچھ ہی مدینے چ تقسیم کر دیتا ہے یہ نبی دے صحابہ نے جنہ تن من دن سارا کچھ نبی تو قربان کر دیتا ہے تے رب انہاں دے تذکرے عرش معلا تو کر دے پیا ویکھ لے قرآن پڑھ لے تے نبی دے یاراں دی یاری بیان کراں قرآن آندا لقد رضی اللہ عن المؤمنین ہجری ہے رولا پہ گیا عثمان نو شہید کر دیتا گیا ہے حدیبیہ تو مکہ 40 کلومیٹر ہے آقا فرماندے نے میرے ہاتھ تے بیعت کرو کہ عثمان دا بدلہ لینوں کو بغیر واپس نہیں جانا عثمان دا دفاع جڑا نبی نے کیتا ہے 1400 صحابہ نے کیتا ہے تے عرش معلا تے رب نے بھی کیتا ہے میں صحابہ دا دفاع کیوں نہ کراں آقا فرماندے نے آؤ بیعت کرو ایتھے گل ایک ہور مانا والے دے باسیو اگر نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ ہے پھر بیعت کیوں لئی جے نبی نو علم غیب سی کہ عثمان شہید ہو گیا پھر اے کیوں آکھیا ہے اینڈ تے جا کے اگر عثمان زندہ ہے اے ہاتھ عثمان دا ہاتھ ہے نبی پاک فرماتے نے جنہ حدیبیہ چ میرے ہاتھ تے بیعت کیتی ہے یہ سارے جنتی نے ادھروں ادھر میرے وال ویکھو تھلے ہاتھ نبی دا اتے ہاتھ آیا کدا ابو بکر دا عمر دا علی دا طلحہ زبیر دا 1400 صحابہ دے ہاتھ آئے نے
تے میں قربان جاواں مولانا اتوں رب بولے انما یبایعون اللہ سونیا اینا بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی اینا میرے ہاتھ تے کیتی ہے تے اگلی گل بھی سن لو فوق ید اللہ ایدیہم سونیا اینا دے ہاتھ تیرے ہاتھ دے اتے نے تے عرشاں والے رب دا ہاتھ اینا دے ہتھاں دے اتے وے جڑے ہاتھ مصطفیٰ تے خدا دے ہتھاں دے درمیان آ جان وہ جہنم چ جا سکدے نے گج کے بولو ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن ادھر ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر اونا دے ہاتھ ہے ساڈا یہ سانو بڑے پیارے روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانو قرآن آندہ جڑے نبی نو دی کشتی چ بہ گئے وہ جنتی نے تے جڑے نبی دے روضے ہی سو گئے نے آقا نے فرمایا سی انا و ابو بکر و عمر خلقنا من تربت واحدہ و فیہا ندفنو میں تے ابو بکر و عمر اکوئی مٹی چو پیدا ہوئے ہیں اکوئی مٹی چ دفن ہوانگے اکوئی مٹی چو اٹھائے جاوانگے جو مٹی کتھوں لئی ہے ماں بئی نہ بئی تھی وَمِنْبَرِي رَوْزَةً مِّن رِّيَاضِ الْجَنَّةِ قرآن اندہ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارةً اخرى اسے مٹی چو پیدا ہوئے ہیں اسے مٹی چ دفن ہوانگے تے اسے مٹی چوئی بولو بھی اور جس مٹی چو بندہ پیدا ہوندہ ہے اسے مٹی چ بولو اٹھایا جاندہ ہے جس مٹی چو بندہ پیدا ہوندہ ہے منو دس ابو بکر و عمر پیدا بھی جنت چو ہوئے نے تے زندگی بھی جنت چو گزاری ہے اج مر کے بھی جنت نے کائنات دیاں ماواں دے قدماں چ رب نے جنت رکھ دیتی ہے ماں عائشہ میں تیری عظمت تو جگ وار دیاں رب نے تیرے گھر نو ہی جنت بنا دیتا ہے اور اما عائشہ دا گھر ہوئے آج بھی 70,000 فرشتہ اتوں آسمان تو رب دیاں رحمتاں لے کے نازل کاٹ کے وکھا کیویں کڈیں گا جدوں رب نے فرشتیاں نو کیا نا اب فرشتیوں مٹی پھڑو تے وضحا دا چہرہ بنا دو وضحا دا چہرہ بنا دیو واللیل دیاں زلفاں بنا دیو علم نشرہ دا سینہ بنا دیو ومارو میتہ ادھر میتہ دے ہاتھ بنا دیو پیر بنا دیو جسم مکمل ہو گیا اللہ مٹی ود گئی ہے تیرا محبوب مکمل ہو گیا ہے فرمایا جڑی مٹی ود گئی ہے یہ دا صدیق بنا دیو یہ دا عمر بنا دیو شان صدیق اکبر انہی دوویں چوکے ایمانداری نے جواب دیو شان صدیق اکبر شان صدیق اکبر شان عمر فاروق للکار ہے شرف پنجاب حافظ محمد یوسف پسروری صاحب دیکھ لے کوئی مٹی جو پیدا کی تھی حضرت عمر دی میت پئی ہے حضرت عبداللہ بن عباس فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ آندے نے پچھو آن کے مولانا فقیر صاحب ادھر میرے حال ویکھو پچھو آن کے ایک بندے نے میرے کندھے تے ہاتھ رکھے ہے عمر دی میت پئی ہے تے پچھو کندھے تے ہاتھ رکھ کے آندا ہے عمر میں تیرے ورگی سیرت اپناواں گا جویں دی سیرت تیری سی اوویں میں زندگی گزاراں گا تے تیرے ورگی سیرت سارے صحابہ آندے نے سن منو عمر ورگی سیرت مل جائے تے نالے میں جگاں دے پیر دی زبان چو اکثر سننا سا میں تے ابو بکر و عمر اٹھے گئے میں تے ابو بکر و عمر نے اٹھے صلح کرائی میں تے ابو بکر و عمر اٹھے بیٹھے سا میں تے ابو بکر و عمر ایتھے گئے سا نبی دا تکیہ زبان دے وچوں تکیہ بن گیا سی میں تے ابو بکر اٹھے گئے
عبداللہ بن عباس فرماندے نے میں پیچھے مڑ کے وینا پی یہ گلا کرن والا کون ہے تو میرا علی سی. میرے علی دا پیار ویکھ لے ابو بکر و عمر دے نال. میرے نبی نے جدوں فرمایا آخری ایام نے تے صحابہ تے بلال آندے نے سونیا نماز دا ٹائم ہو گیا تے اکھاں کھلیاں نے مرو ابا بکرین فلیصلی بالناس. میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے. میرا علی کتھے سی؟ بولو دے صحیح. حضرت علی کتھے سن؟ حسن حسین کتھے سن؟ نبی دا چاچا عباس جدے متعلق آقا نے فرمایا سی لوگو میرا چاچا عباس چاچا ہی نہیں ہے تے میرا باپ بھی ہے. نبی دا باپ عباس بھی موجود ہے, عقیل بھی موجود ہے, نبی دا دورہ دماد عثمان بھی موجود ہے, لیکن کسے نے اعتراض کیتا. آقا فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس. دیکھ وقت بھی ایشا ذرا حجرے دی باری دے پردے نو پراں دے کر میں ویکھاں کیڑا صدیق پیچھے نماز نہیں پڑھدا. ستائی مرتبہ صحیح بخاری چ حدیث آئی ہے, 27 مرتبہ امام بخاری نے 27 باب پڑھے. مرو ابا بکرین فلیصلی. اعتراض کنے کیتا ہے؟ میں کہنا اعتراض کیتا نہیں, رب نے آپ اعتراض کرایا, گل پکی ہو جائے. اعتراض رب نے کروایا. کدے کو؟ ماں عائشہ کو کروایا رضی اللہ تعالی عنہا. بولو مومنہ دی ماں, اور جیڑا مومن ہے او دی ماں. بولو بولو جیڑا مومن ہے او دی ماں. جیڑا مومن ہے او دی ماں عائشہ, جدی ماں عائشہ نہیں او مومن. وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ. جیڑا مومن ہے او دی امی عائشہ ہے, جیڑا مومن نہیں او دی ماں عائشہ نہیں. ایک آن کے بندے نے کہا ماں جی وہ فلانا بندہ تھانوں ماں نہیں ماندا. اماں جی فرماندیاں نے میں مومنہ دی ماں ہاں. گل جی سمجھ آ رہی جی کوئی نہیں؟ اماں جی فرماندیاں نے ٹھیک آندا ہے میں مومنہ دی ماں ہاں. وہ نہیں ماں مانتا میں مومنہ دی ماں ہاں. جیڑا مومن ہے او دی ماں عائشہ ہے, جیڑا مومن نہیں او دی ماں عائشہ نہیں. اماں جی فرماندے نے سونیا عمر نو کہہ دیو نماز پڑھا. کینو کہہ دیو؟ آقا فرماندے نے عائشہ نہیں. فرمایا میرے ابو دا دل بڑا نرم ہے, او دیکھو تھوڑے مسلے تے کھلوتا نہیں جانا. عمر دا دل سخت ہے. کیوں؟ ابو بکر جمالی نے, عمر جلالی ہے. ابو بکر جمالی ہے, عمر تینو شیطان وی راہ چھوے کے راہ چھڑ دیندہ. عمر کون عمر ہے؟ قرآن چ 22 مقام ایسے نے جیڑی رائے عمر نے دیتی ہے آسمان تو قرآن بن کے محمد دے قلب اطہر تے نازل ہوئے. عمر کون عمر ہے؟ جنوں کعبۃ اللہ دا لڑ نپ کے نبی نے مانگ کے لیا. عمر جیڑا مراد مصطفیٰ ہے, عطائے خدا ہے, دماد علی المرتضیٰ ہے. حضرت عمر آندے نے علی جدن دے آقا ٹر گئے نے نبی دے اہل بیت نالوں میرا سلسلہ مک گیا ہے, مینوں اپنی بیٹی دا رشتہ دے دے. میں چاہنا قیامت نو عمر نبی دے اہل بیت چو اٹھے. تیریاں کتاباں 11 کتب دا حوالہ ہے, 11 کتب دا لکھ کے دیتا ہے. اشیاء اہل بیت مولانا حضرت علامہ احسان علی زہیر شہید تیری 11 کتب دا حوالہ. حیات القلوب, نہج البلاغہ, کشف الغمہ, جلاء العیون, الارشاد شیخ مفید دی تمام کتب دے اندر موجود ہے.
کہ حضرت علی دی بیٹی فاطمہ دے بطن چو پیدا ہوئی جدا نا ام کلثوم عمر 17 سال حضرت عمر دی عمر 52 سال فاطمہ دے بطن چو جڑی بیٹی پیدا ہوئی ام کلثوم دا نکاح علی نے حضرت عمر نہ کیتا کوئی ذاکر میرے حوالے نو غلط کر جائے انہوں ایک پلڑے چ بٹھا کے تے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا مسئلہ کہلے نہیں چھڑ دیا اما جی فرما دیا نے عمر نو کہہ دیو آقا پھر فرما دے نہیں عائشہ گرو ابا بکر فلیصلی جاؤ اعتراض کرنے تے آمینہ دے لال تے کر اگر لڑنا ہی تو نبی نہ لڑ پھر نہ کیوں لڑنا اور اگلے دن میں ایک بات کہی مولانا فقیر تھا میں اگلے دن ایک بات کی میں کیا اقصا دے اندر جبریل نے پکڑ کے نبی نو مسلح تے کھڑا کیتا کسے نبی دی جرت نہیں نبی نو پیچھے کرتا نبی نے صدیق نو پکڑ کے اپنے مسلح تے کھڑا کیتا کسے صحابی دی جرت نہیں صدیق نو پیچھے کرتا علی کی بھی جرت نہیں حسن کی جرت نہیں حسین کی جرت نہیں حضرت عباس کی جرت تیری کی میں جرت ہے تو صدیق نو پیچھے کرا اما عائشہ نے فرمایا نہیں اللہ کے رسول عمر نے فرمایا عائشہ یا اللہ والمؤمنون الا ابا بکر فرمایا عائشہ اے نہیں میں نہیں کہہ رہا عرش دا رب انکار کر رہا زمین والا ہی انکار کر رہے نے رب دے عرش نو وارا ہی نہیں کھاندا زمین والیاں نو بھی وارا نہیں کھاندا کیونکہ میرے مسلح تے ابو بکر تو علاوہ کوئی دوجا کھڑا ہوئے لا ينبغي لقوم ان يكون منهم ابا بکر ان يؤمهم غیرو آقا نے مور لا دیتی ایسا جس امت دے اندر ابو بکر ہوئے کو دجا مسلح تے نہیں کھلو سکتا ابو بکر دا مقتدی میرا علی ہے میرا حسن ہے میرا حسین ہے حضرت عباس نے نبی داؤد ہے سن لو توجہ نہ کتاب السنہ حدیث نمبر 4660 اور 61 آقا بیمار ہوئے نے نماز دا ٹائم ہوندا ہے حضرت بلال آئے نے تے آن کے آندے نے الصلاۃ الصلاۃ یا رسول اللہ نماز دا ٹائم ہو گیا صحابہ دیاں نظراں تھوڑے حجرے تے جمیاں نے آقا فرماندے نے بلال میری طبیعت نہیں ٹھیک کسے نو کہہ دیو نماز پڑھائے بلال اوندے نے ویکھیا ابو بکر کوئی نہیں حضرت عمر نو پھڑ کے مصلی تے کھڑا کر دیتا ہے تسی نماز پڑھاؤ عمر دا طبی طور تے آواز اونچا ہے پیر تھلے چمڑا رکھیا چھیاں بندیاں نو کہا میرے پیر تھلے چمڑا کھچو حضرت عمر آندے چھیاں بندیاں نے جوڑ لا چھڑیا چمڑا تھلیوں نہیں نکلیا چمڑا ٹوٹ گیا عمر دے پیر تھلیوں نہیں نکلیا مان عمر نو عمر دراز ہو گئی جے عمر نہیں تے موت ہے جے عمر نہیں تے قبر ہے وہ نے عمر نو کڈنا ہے تیرا باپ فوت ہو جاندے کتنی عمر سی تیرے باپ دی بچے نو داخل کران جاندا ماسٹر آندا کتنی عمر ہے تیرے بچے دی کڈ عمر نو کتوں کتوں کڈنا عمر نو عمر دراز ہو انشاءاللہ روے عمر دا دردی میں تے ویکھیے عمر دے در تے لکھاں دی عمر سمر دی عمر دی شان پوچھنی یا حسین کولوں پوچھ جدے گھر تھی ہے حیدر دی حیران ہے یوسف پسروری بنا عمر دے تیری کیویں پئی ہے عمر گزر دی حضرت عمر نے کیا اللہ اکبر حجرے چ آواز گئی نبی علیہ السلام دا چہرہ غصے نہ سرخ ہو آپ آئے جڑی پتی باری کھل دی ہے نا بس نبی اودے منہ لا کے آقا فرمایا لا لا نہیں نہیں این صدیق
صحیح ہم تو مائل بے کرم ہیں کوئی سائل ہی نہیں راہ دکھلائیں کسے کو راہ روے منزل ہی آؤ ساڈے سینے نہ لگو ٹھنڈ نہ پے پیسے واپس ماشاءاللہ ماشاءاللہ وہ بول دے نے اسی توڑ دے ہاں توڑ دے نہیں یہی جوڑنے ہیں آقا فرماندے نے لا لا نماز ہو رہی ہے این صدیق صدیق کتھے وے نماز مکمل ہو جاندی ہے آقا اپنی چارپائی تے آ کے بیٹھ جاندے نے تھوڑی دیر گزری ابو بکر بھی آ گئے صحابہ نے ابو بکر نو سارا ماجرا سنایا حجرہ عائشہ چ جاندے نے فرمایا ابن ابی قحافہ کتھے گئے سو اللہ دے رسول میں فلاں جگہ تے گیا سا لیٹ ہو گیا نماز پڑھی ہے کہ نہیں فرمایا نہیں نماز نہیں پڑھی فرمایا سارے صحابہ نو کٹھا کر لو نماز دوبارہ پڑھا دیو جی نماز تے ہو چکی ہے عمر نے نماز پڑھا دیتی ہے فرمایا ہاں منوں بھی پتہ ہے صدیق عمر نے نماز پڑھائی ہے پر تو دوبارہ پڑھا تیری فرضی ہو جائے گی انہاں دی نفلی ہو جائے گی آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی دا وارث صدیق ہے سمجھ آ رہی ہے کوئی نہیں تو آنا علی نہ اختلاف سی فلانا اختلاف سی بڑا پیار سی انہاں نبی دے اہل بیت نہ وی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے وظیفے مقرر کیتے نے سارے دا 50,000 بدری جڑے صحابی نے انہاں دا 5,000 درم وظیفہ لایا جڑے بدری نے تے جڑے بدری نہیں انہاں دا 2500 درم لایا ہے حضرت عمر نے اپنے بیٹے عبداللہ بن عمر دا وظیفہ بھی 500 لگایا ہے تے حضرت حسن حسین دی واری آئی انہاں دا بھی 5,000 درم لایا ہے تے عبداللہ بن عمر آندے نے ابا جی ایک ہی گل حسن حسین بھی بدر چ شامل نہیں جے اپنے بچے دا تساں بیٹے دا 500 لایا ہے اے حسن حسین دا 5,000 درم بدریاں دے برابر لایا ہے ابا جی فرمان لگے پتر عبداللہ منو حسین دے نانے جیسا نانا تے وخا منو حسین دے نانے جیسی نانی وخا منو حسین دی ماں جیسی ماں وخا منو حسین تے حسن دے باپ جیسا باپ وخا تو آنے پیار نہیں حضرت ابو بکر نماز اثر پڑھ کے نکلے نے اگے حسن کھیڑ دینے پہ ابو بکر نے حسن نو اپنے کندیاں تے چک لیا میں کیا حسن کدی مدینے دیاں گلیاں ہوندیاں سن تے کندے آمینہ دے لال دے ہوندے نے کدی مدینے دیاں گلیاں ہوندیاں نے کندہ ابو بکر صدیق دا ہوندے ابو بکر صرف نواسے دی سواری نہیں بنیا نانے دی بھی بنیا او بولو تے صحیح بنیا کہ نہیں جیڑا وزن جبریل نہیں چک سکیا او صدیق چک کے غارِ ثور چ چڑھ گیا ہے ایک بندے نے پوچھے حضرت علی نو فرمایا علی جی دسو زمین دی دھرتی تے سب تو بڑا عالم کون ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آندے نے سب تو بڑا عالم ابو بکر صدیق ہے اب حضرت علی آندے نے دلیل ہی ہے اگر ابو بکر سب تو بڑا عالم نہ ہوندا نبی کدی بازو تو پھکر کے مسلے تے کھڑا نہ کردا پھر پوچھیا علی سب تو بڑا بہادر کون ہے حضرت علی آندے نے سب تو بڑا بہادر بھی زمین دی دھرتی تے ابو بکر اللہ اکبر دلیل فرمایا جیڑا وزن جبریل کو نہیں چکیا گیا وہ صدیق نے چک لیا اور چک کے غارِ ثور چ پہنچ گیا اس تو بڑا بہادر کون ہو سکتا ہے نبی دے کندیاں تے کون چڑھیا ہے صدیق دے کندیاں تے کون چڑھیا ہے نبی دی سواری کون بنے ہے ابو بکر صدیق دی سواری کون بنے ہے بولو آمینہ دا لال کندے صدیق دے اتے کون سوار ہے آج کل عموماً کیا جاندہ ہے میں کہیں کو تانا نہیں کرتا گھوڑے تے کیوں نہیں بیندے کہ گھوڑے تے حضرت حسین بیٹھے یہ وہ گھوڑا نہیں جدے لیکن نسبت ادھر ہے اجے تک تھانوں میں ایک گل دساں حضرت حسین گھوڑے تے چڑھ کے مکے جو کربلا چ نہیں گئے اونٹنی تے چڑھ کے گئے
گل توجہ نہ سن چلو بہرحال گل مان لینے بھی گھوڑے تے چڑھے ہن جس گھوڑے تے نبی دا نواسا چڑھیا وہ اتنے نہیں بہندے تھلیوں نہیں لنگھدے وہ ادب کردے ہو احترام کردے ہو جس سواری تے نبی دا نواسا سوار ہویا ہے میرے دوستا وہ ادب کرنا ہے تے جدے کندھیاں تے نبی خود سوار ہویا انہوں گالاں کڈنا ہے حضرت علی دی عظمت بڑی ہے کہ علی نبی دے بستر تے ستا ہے میں کہا بالکل ستا ہے میں کدوں انکار کروں نبی دے بستر تے کون ستا ہے علی پا کے میں کیا کیوں جی نبی دا بستر پا کے تے اتے سون والا علی بھی میں کیا میں تے علی نبی دے بستر تے نام ہی سوئے میں تاوی علی نو علی پاک ہی مننا علی نو پاک مننا میں بھنگ چرس دا سوٹا لا کے علی علی نہیں کردا میں بے وضو علی دا نام نہیں لیندا بولو علی پا کے نبی دے بستر تے نام ہی علی سوئے تاوی پا کے میں کہنا انہوں تے پاک آنا ہے جڑا نبی دے بستر تے ستا ہے تے جدی گوچ بستر والا خود ستا ہے انہوں گالاں کیوں کڈنا ہے ادھر گود صدیق دیئے تے سر بولو تے صحیح گود صدیق دیئے سر مصطفیٰ دے حافظ ابن حجر مکی طرف گیا آندہ یفتح القرآن فی الرحل جدو نبی نے ابو بکر دی گوچ سر رکھیا سی یہ میں لگدا سی جی میں ریل چ قرآن کھلے ہے ادھر تے نیندر آ گئی بستر نبی دے ادھر تے نیندر بھی نہیں آئی کالا ناگ ڈنگ مار کالے اج دے نہیں پیچھے لگ یہ ڈنگ مارتا کیوں کہ نبی تے صدیق کٹھے وارا نہیں کھاندے تو ہن ابو بکر نو ڈنگ وج تے گود کی دیئے ابو بکر تے ابو بکر ہلے نبی دنیا دے سفر چ جائے مانا والے دے باسیو گود صدیق دی ہوئے تے نبی آخرت دے سفر چ جائے گود صدیقہ دی ہوئے دو ہی گوداں نے نبی دے آرام واسطے یا صدیق دی یا صدیقہ دی ادھروں کالا ناگ ڈنگ مارے ابو بکر دے آنسو جڑے نے چہرہ مصطفیٰ تے ڈگ رہے میں کیا پوری کائنات نبی دے چہرے وال ویندی ہے تے میرا نبی صدیق تیرے چہرے وال ویکھ رہے وہ بول دے نہیں آنسو ڈگے نا تے اکھاں کھولیاں یار کی ہویا ہی میں کہا منظر کیسا ہوئے گا جدو آقا فرماندے ہوں گے یار کی ہوئے اگلی گل بھی سنو پورے قرآن دے 30 پاریاں چ ایک بندے دی صحابیت دا تذکرہ ہے وہ میرا ابو بکر صدیق ہے اذ یقول لصاحب ابو بکر دی صحابیت دا تذکرہ قرآن کرتا ہے اللہ ابو بکر کی یہ سونے کالے ناگ نے ڈنگ مارے فرمایا گھبرانا دارو شفا بھی نال ایڑی صدیق دیئے تے لب میرے نبی نے لائی خیبر دا میدان ہے خیبر دا قلعہ فتح نہیں ہوندا تے آقا فرماندے نے سویرے میں چنڈا انہوں دینا ہے جیڑا اللہ تے او دے رسول نہ پیار کردا ہے اللہ تے او دا رسول او دے نہ پیار کردا ہے صبح علی آگے جی این علی ابن ابی طالب علی کتے نے سونے انہاں دیاں اکھاں خراب نے فرمایا علی نو لے کے آؤ علی آئے نے نبی نے اپنی لب علی دیاں اکھاں چ پا دیتی ہے حضرت علی آندے نے پوری زندگی گزر گئی میریاں اکھاں کدی خراب نہیں ہوئیاں علی دی اکھ تے لب لگی ابو بکر دی ایڑی تے لگی فرمایا علی میں تیری اکھ تے لب لا کے ٹر چلیاں تے ابو بکر دی ایڑی تے لا کے ٹر چلیاں انہاں اکھاں نال ابو بکر دے پیراں ول ویندا جائیں جو صدیق کردا جائے تو وی کردا جائیں کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو اے یاری اے جیڑیاں جوڑیاں رب نے جوڑیاں ان کوئی نکھیڑ سکتا ہے بولو تے صحیح اویلا ستے نے ایک ہور میں گل کہہ چلا جتھے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی قبر ہے انہاں دی قبر دے نال بھی سجے کھبے 2 قبراں نے وہ کنہ دیاں قبراں نے ایک ابو بکر بن علی دی قبر ہے
ایک عمر بن علی دی قبر ہے، نواسے دی قبر دے نال بھی ابو بکر و عمر ستے نے، نانے دی قبر دے نال بھی ابو بکر و عمر ستے نے۔ حافظ پسروری صاحب یہ فیروز وٹواں دا حافظ جی ویکھ لو 0 میٹر آواز ہے۔ آئیے ذرا غور کیجئے میں کیڑی گل کرنا تھا، توجہ ہے کر یار صدیق تیاری۔ نبی دی زندگی دے کنے سفر نے؟ 2، ایک ہجرت دا ہے تے ایک معراج دا ہے۔ قاری صاحب معراج دے سفر دا ساتھی جبریل بنیا ہے تے ہجرت دے سفر دا ساتھی صدیق بنیا۔ جبریل نبی دے دروازے تے چل کے آیا ہے، اللہ ہجرت کرنی ساتھی چاہیے، فرمایا جبریل چل کے آئی، صدیق دے گھر تساں آپ چل کے جانا۔ دروازہ کھڑکایا، اندروں آواز ہے کون؟ میں محمد۔ آقا اندر تشریف لے آؤ۔ بھابیو اگلی گل سنو، آقا فرماندے نے صدیق تھوڑا جہا علیحدہ ہو، تیرے نال کوئی خاص گل کرنی تے ابو بکر آندے نے سونیا میرے بچیاں چ بیٹھ کے کرو، مر جان گے تیرا راز آؤٹ نہیں کرن گے۔ صدیق دا پورا گھرانہ نبی دا ہمراہ۔ اگلی بات سنو، جاؤ نبی اپنے گھر دی 4 دیواری چو باہر ہوئے، صدیق نال نہ ہوئے، کوئی جگہ پیش کرو، ایک جگہ پیش کرو کہ نبی کرو باہر ہوئے، صدیق نال نہ ہو، صرف ایک جگہ آئے جتھے نبی اوتھے صدیق۔ من النبیین و صدیق، بولو و صدیقین، نبی بھی کٹھا، صدیق نال کٹھا ہے۔ محمد الرسول اللہ والذین معہ، معہ تو مراد کون ہے؟ ابو بکر صدیق۔ سفر چنالے، حضر چنالے، بدر چنالے، احد چنالے، خندق چنالے، خیبر چنالے، حنین چنالے، اج قبر چوی نالے تے ہو چوی نال ہوئے گا، جنت چوی نبی دے نال ہی ہوئے گا۔ کر یار صدیق تیاری، ساڈی ازلاں تو اے یاری، ہجرت دی منزل باری، ساڈی ازلاں تو اے یاری۔ گل سنو میری حاضر آقا جانے، جند جان کراں قربانے، میرے وس وچ نہیں انکاری، ساڈی ازلاں تو اے یاری۔ اللہ اللہ نبی دیاں تلیاں جڑیاں نے پھٹ گئیاں، پتھر نکیلے نے، نبی علیہ السلام دیاں تلیاں تے نظراں پیاں، ابو بکر دیاں اکھاں چوں آنسو آگے کی آندے نے، کیوں سج گئے پیرن تیرے، ہن کس لئی کندے میرے، تیری بن جاواں اسواری، ساڈی ازلاں تو اے یاری۔ اللہ اللہ تیرا پار صدیق اٹھاوے، تینوں کوئی تکلیف نہ آوے، 3 میل دی چرساں چاڑی، ساڈی ازلاں تو اے یاری۔ اللہ اللہ صدیق کی ہوئی، ہر مشکل سر تے چاساں، میں لگیاں توڑ نواساں، میں صدقے لکھ لکھ واری، ساڈی ازلاں تو ہے۔ ایک اور اٹھا ہونے کی کیا؟ محبوب دے پہلے یار دا تینوں شان سنیندا ہاں، ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں، ہے لقب صدیق عتیق،
ازلاں تو سائیں در فیکے تک نظر ونج دربار دا ستا کول وخیندا ہاں گل بڑی پیاری اللہ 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 رلے روزیوں باہر آنا اسا کوثر تے مل بینا ہوسی کول محل دلدار دا دوری مول نہ سیندا ہاں قیامت نو ابو بکر آن گے کی کہن گے نا عمل صدیق دے تولو در خلد برین دے کھولو کیوں ریا دین تو سب کچھ وار دا اج قرض لہندا ہاں الحمدللہ رب العالمین اللہ ماننو جی کردائے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارتاں پاواں مدینے دیاں دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا دل کھچ دیاں وانگ مشوکاں دے پیڈاں بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل اے شربت بزوری کس کم دائے پانی پین والا زم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس وشفی انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر السقم اللہ جتنے مسلمان بیمار نے صحتاں عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما اللہ ساڈے حالات تے رحم فرما ساڈے گناہاں نو درگزر فرما ساڈیاں نیک تمنا آرزوئاں پوریاں فرما میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما جنہیں بے نماز نے اللہ نمازی بنا اللہ جتنے مسلمان بے نماز نے اللہ نمازی بنا رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہ جنہ نوجوانہ نے محنت کوشش کاوش کی تھی ڈاکٹر مشرف صاحب انہاں دے تمام رفقا اللہ سب دیاں محنتاں قبول فرما اللہ اس کانفرنس نو ساڈے ساریاں دی کامیابی اور کامرانی دا سبب اور ذریعہ بنا جنہیں بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ میرے مائی باپ جنہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دی بخشش فرما قاری غلام مجتبیٰ صاحب دے والدین دیاں قبراں نو جنت دے باغ بنا مولانا فقیر صاحب اللہ تعالیٰ انہاں دی جوانی علم و عمل چلا برکت عطا فرما اور بھی جتنے علماء آئے سب دا آنا قبول فرما اللہ جو بیان کیتا ہے اپنی بارگاہ وچ قبول کر لے جو انہاں سنیا اللہ قبول کر لے میرے اللہ اس پروگرام نو ساڈے ساریاں دی کامیابی دا سبب اور ذریعہ بنا مولانا عبدالوہاب صدیقی صاحب دا آپریٹ ہویا اگلے دن اللہ انہاں نو شفا عطا فرما پائی مرتضیٰ صاحب دی والدہ محترمہ نو اللہ صحت وفیت علی لمبی زندگی عطا فرما اللہ جنہیں ساڈے عزیز و اقارب بیمار نے سب دی بخشش فرما میری اہلیہ میرے پائی میرے والدین میرے چاچو اللہ سب دیاں قبراں نو جنت دے بغیچے بنا ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین